الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے او جڑی ذات قدیر ہے ہر شے دے ان دی شان سنے دے موت آوے تے میری یار دعا قبول تھیوے اذان سنے دے موت آوے سہ نکلے کافر سجدے وچ یا قرآن سنے دے موت آوے تے پنج وقت مؤذن سد مارے
رہی مسجد تیری بھال دے وچ تونے واعظ واز سنا تھک گے نہ آئیوں کہیں دی گال دے وچ اتھی ڈاڑی چٹی کھیر گئی نہ فرق آیا تیری چال دے وچ تو پھس گیوں عابد دنیا دے این عارضی حسن و جمال دے وچ ہر قسم دی حمد و ثنا تعریفات تحمیدات تسبیحات حمدہ ثنا خوبیاں بڑھائیں اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے خاص انگنت درود و سلام امام الانبیاء اجمل الانبیاء ارحم الانبیاء اکرم الانبیاء امام اعظم قائد اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہوتے محترم بھائیوں اور بزرگوں میرے ذمہ جڑا مضمون میرے انتہائی قابل عزت محترم عبد الرحمن صاحب نے لگائے وہ ہے نماز دی اہمیت فضیلت اور نماز چھوڑن دے نقصانات میری دلی دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت تھوکو اور میں کو اور سارے کو اللہ عمل کرن دی توفیق عطا فرماوے محترم بھائیوں اور بزرگوں اللہ پاک نے نا قرآن پاک دے اندر کم و بیش 750 مرتبہ نماز قائم کرن دا ادا کرن دا حکم فرمائے کتھئی اللہ پاک نے صراحتاً نماز دا حکم فرمائے اشارتاً حکم فرمائے اور نماز جتنا ہی ان دی اہمیت و فضیلت ہے افسوس کا مقام ہے اتنا ہی مسلمان این معاملے دے اندر سستی دا شکار ہے جبکہ اساں اگر خیر القرون دے اتے نظر دوڑاؤں نبی علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر ایک صحابی مسلمان اون تو اے چیز دا دے امکان ہے کہ وہ صحابی شراب پی گنے اے بھی مل جائے کہ صحابہ تو بھول کے زنا بھی تھی گئے چوریاں بھی تھی گئے دیگر خطاواں دے غلطیاں تھی گئے لیکن نبی علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر صحابہ دے دور دے اندر ایک بھی ایسا مسلمان نہیں جڑا اسلام دا دعویٰ بھی کرے اور ہوئے بے نماز اے مثال نہ مل سی کوئی بھی صحابی ان دے بارے کتھئی نہ مل سی کہ فلاں صحابی نماز دے معاملے دے اندر سست ہے وہ نماز چھوڑ دے دائے وہ فجر پڑھ گندا ہے ظہر چھوڑ دے دائے وہ ظہر پڑھ دائی اثر چھوڑ دے دائی یا سستی کریں دائی اے نہ مل سی زنا دا امکان ہے چوری دا امکان ہے قتل بھی انہاں تو تھین شرابہ بھی انہاں کو پی بھی دین لیکن نماز چھوڑن اے انہاں دے اندر چیز موجود کوئی نہیں ایو وجہ ہے مسلمانہ دا این چیز دے اتے اتفاق ہے کہ جیڑا بندہ بے نماز ہے وہ بندہ اسلام دے دائرہ کار تو باہر نکل میں دے بلکہ اگر اساں غور کروں تے علماء نے اس قدر بے نماز دے بارے سخت وعیداں اور فتاوے ذکر کی دن کہ اگر ایک بے نماز بندہ مر بنے فوت ہی بنے ان دے بارے اے تک موجود ہے کہ لم یغسل بے نماز بندے کو غسل نہ دیتا بنے ولم یکفن بے نماز بندہ اگر مر گئے بے نماز بندے کو کفن نہ پہنایا بنے
ولم یصلی علیہ، بے نماز بندہ اگر مر گئے، بے نماز بندے دے جنازے پڑھنے دی بھی ضرورت نہیں. ولا یدفن فی قبور المسلمین، بے نماز بندے کو مسلمانہ دے قبرستان دے اندر دفن کرنے دی بھی ضرورت نہیں. این بد نصیب کو، بدبخت کو یہود و نصارہ، عیسائیاں، سکھاں، ہندوؤں دے کٹھے ون کے مٹی دے اندر پور کے گڑا کھٹ کے مٹی دے اندر پور نیتا بنے. اے اس لائق ہے، اے میں کوئی ٹھوکو پیدل خبرانی بھی کھڑا دسیں دا. اے انہاں لوگاں دے فتاوے جڑے لوگ قرآن و حدیث تا اصل علم رکھ دیں، انہوں نے جنہوں نے شریعت کو سمجھے، پوری شریعت تا ماخذ اور مغز نچوڑ کو سمجھے، انہوں نے خلاصہ بیان کیتا ہے کہ بے نماز بندہ اتنا بد نصیب ہے، اتنا بدبخت ہے، اس قدر اللہ دی زمین دے اوتے رحمن والا فاسق و فاجر ہے. اگر اے مر ونجے، ایکو غسل دیون دی ضرورت نہیں، ایدا جنازہ پڑھنے دی ضرورت نہیں، ایکو کفن دیون دی ضرورت نہیں، ایکو مسلمانہ دے قبرستان دفن کرنے دی بھی ضرورت کوئی نہیں. لیکن ان دے باوجود بھی اسا مسلمان اسلام دے دعوے دار سارے اندر یہ چیز انتہائی بری پائی ہوئی دی کہ اسا نماز دے بارے ذرہ بھر بھی غور و فکر کرنے واسطے تیار نہیں سے. جبکہ بے نماز بندہ اللہ پاک کو سزاواں کیا رہندے. آ ذرا غور کر، قرآن پاک میرے سامنے موجود ہے. جڑا بندہ بے نماز ہے، ان دے بارے اللہ پاک نے کیا سزاواں ذکر کی تن. نمبر 1 غور کر، اللہ دا قرآن فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا. اللہ پاک دا پاک قرآن ہے. اللہ پاک فرمیندے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جڑا بندہ میرے ذکر کو اعراض کرے سی، میرے ذکر کو کانڈ کرے سی، میرے ذکر کو سن کے ان سنیا کر دے سی. ذکر تو مراد کیا ہے؟ ذکر تو مراد ایک قرآن پاک بھی تھی سکتے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظِينَ. تے ذکر تو مراد نماز بھی ہے. اقیم الصلاۃ لذکری، اتھا مراد ذکر تو نماز ہے. اللہ پاک فرمیندے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، جڑا بندہ میرے ذکر کو کٹ کر دے سی، جڑا بندہ اذان سنن دے باوجود بھی نماز نہ ادا کرے سی، جڑا بندہ نماز واسطے ٹائم نہ کر سی، اللہ پاک فرمیندے کیا بن سی؟ فرمایا پہلی سزا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا، اللہ ای بندے دی دنیا دی زندگی تنگ کر دے سی، دنیا دی زندگی تنگ کر دے سی. معیشتاً، لفظ معیشت ساری زبان اندر استعمال تھی دے، گزران، روزی روٹی، دنیا دی زندگی اللہ اس بندے دی تنگ کر دے سی. کیڑا بندہ جڑا نماز نہ پڑھ سی، ذکر تو اعراض کرے سی. پہلی سزا اللہ بے نماز بندے دی دنیا دی زندگی تنگ کر دے سی، دنیا دی زندگی دا سکون گھن سی. دولت اللہ پاک دے سی لیکن سکون نہ ہو سی. اللہ اکبر کبیرہ. ہکو گندم دی پکی روٹی بے نماز بندہ بھی کھاندے، نمازی بھی کھاندے، بے نماز کھاندے. اندے کھاون دے نال بیماریاں جنم گھندن، ہیپاٹائٹس، شوگر دی بیماری، زرکان دی بیماری، اللہ اکبر کبیرہ، دیگر امراض، مہلکہ امراض پیدا تھی ویندن. ایو گندم دی پکی روٹی نمازی بندہ بھی کھاسی، اللہ غذا بھی بنا دے سی، دے میرا پروردگار شفا بھی بنا دے سی. بے نماز کھاسی بیماریاں الگ سن. اے دنیا دی زندگی تنگ تھی سی. قرآن پاک
پہلی سزا بے نماز بندہ اللہ اکبر کبیرہ اللہ دنیا دی زندگی دا سکون گھن گن سی چین دے آرام گھن گن سی اللہ معیشت تنگ کر لے سی اج ساری معیشت تنگ ہے سارا ملک دا جڑا حال ہے ہر بندہ باخوبی جان دے اللہ اکبر کبیرہ میں زیادہ تفصیل وچ نہیں ویندا وقت انتہائی مختصر دوجی سزا اللہ پاک فرمے دے بے نماز بندہ قیامت ارے دے جڑے ویلے قبر تو کھڑا تھی سی قبر ٹوٹ سی قبراں پھٹ سن انسانیت باہر سی اللہ پاک فرمے دے بے نماز بندہ بھی قبر تو باہر سی انہی کیا کیفیت ہو سی اللہ فرمے دے وَنَحْشُرُهُ یوم القیامت اعمیٰ بے نماز بندہ قبر تو اٹھا کھڑے بے نماز بندہ جرے ویلے اندھی قبر پھٹ دیئے اے قبر تو باہر آن دے اللہ پاک نے اکھاں دی بینائی گھن گی دیئے اللہ نے اندھا کر چھوڑے اللہ نے اللہ اکبر کبیرائی کو نبی نہ کر چھوڑے اے اللہ پاک دے سامنے التجا کریں دے چودھری دے التجا کریں دے سردار دے التجا کریں دے خان دے التجا کریں دے زمیندار دے التجا کریں دے اللہ پاکا قال ربی لما حشرتنی اعمیٰ اللہ میں کو اندھا کیوں کر چھوڑے بھی وقد کنت بصیرا دنیا دے اندر میں میل میل تو دور دے گھندہ ہمی دنیا دے اندر میں چند دی روشنی دے ہوتے اللہ اکبر کبیرہ بریک بریک لفظ پڑھ گھندہ ہمی اللہ آج تے میں کو اندھا کر کیوں چھوڑے اندھا کیوں کر چھوڑے اللہ پاک فرمے دے او میرے بندیا قال کذالک اتتک آیاتنا فنسیتها دنیا دے اندر تے میں کو بھلا دیتا آج اللہ نے میں تے کو بھلا دیتے تے کو میری نماز واسطے ٹائم نہیں ہوندہ دنیا دے سارے دھنجیاں واسطے ٹائم ہے اللہ دی عبادت واسطے ٹائم نہیں جیرے ویلے رب دی عبادت تا ٹائم آوے مسلمان دے کپڑے نہ پاک تھی وے دینا یاراں دی شادی اٹینڈ کرنی ہوئے ولیمے دا الگ سوٹ برات دا الگ سوٹ اے جس اللہ نے جسم دیتا ساری دنیا دے اندر عزت عطا فرمائی اون دی عبادت دا ٹائم آوے دے مسلمان دے کپڑے ہی نہ پاک اندہ وجود ہی نہ پاک ہیں اللہ فرمے سی اے تے کو سزا مل دی پئیے تے کو میں اندھا کر کے کیوں کھڑا کیتے یارو خود دیکھو اے میدان محشر جڑا ملک شام یا میدان عرفات کے اندر لگ سی اتنا پیدل لمبا سفر کرنے کیویں کرے سی اکھیں تو اندھا ہے قرآن پاک دے وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى اسا انہاں کو اندھا کر کے کھڑا کرے سوں اور اے اتنا بڑا لمبا سفر بعض لوگ اپنے چہریاں دے بل سر تلے ہو سی اے سفر طے کرے سن بے نماز بندہ کتنا بد نصیب انسان ہے قبر تو کھڑا تھی سی اللہ اندھا کر کے اٹھے سی اتنا لمبا سفر کیویں کرے سے اگر آج بھی تو نماز دی عادت اپنے اندر پیدا نہیں کرے دا تے وال اپنے بارے ذرا آپ ہی سوچ گئے اے سارے جڑے اللہ نے وعیدہ ذکر کیتے ہیں انہاں دا سامنا کر سکدے اتنا سخت وعیدہ پہلی سزا بے نماز بندی دی دنیا دی زندگی کیا تھی وے دیے تنگ تھی وے دیے اللہ زندگی تنگ کر دے روزی روٹی تنگ کر دے سکون گھن گھن دے دوجی سزا اللہ قیامت رڑے بے نماز بندے کو اندھا کر کے کھڑا کرے سی تیجی سزا قرآن پاک غور کر اللہ دا قرآن ہے اللہ پاک نے فرمایا سارے بندے کو موت آونی ہر بندے مار بجنے کہیں نہیں زندہ رہنا حتیٰ کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی دنیا دے اندر باقی نہیں رہے شاعر آدھے لو کان فی الدنیا بقاؤ لما مات خیر المرسلین محمد اگر دنیا دے اندر کہیں کو بقا ہویا دوام ہویا ہمیشہ کہیں رہنا ہویا تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو کرن موت نہ ہویا اللہ دے نبی بھی چلے گئے تے باقی انسانہ دی کیا حیثیت رہے دیئے ہر بندے مرنے دعا کر اللہ موت وقت کلمہ طیبہ نصیب فرما دے اللہ سا کو سارے کو موت وقت ایمان دی حالت اندر موت عطا فرما دے تے بے نماز بندہ اللہ دا قرآن ہے 29 سپارہ ہے سورہ قیامہ اللہ پاک فرمائے دے بے نماز بندے کو موت کی میں دیئے آدھرا قرآن دے غور کر فرمایا کلا اذا بلغت التراقیا وقیل من راق
وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق. بے نماز بندے کو موت آندی پئیے، بے نماز بندے دا وقت اخیر آگے، آخری ٹائم آگے. ادھے ورثہ موجود ہیں، ادھے رشتہ دار موجود ہیں، ادھے اقربا موجود ہیں، ادھے بیوی بچے موجود ہیں. اللہ پاک فرمائے دے اذا بلغت التراقیہ وقیل من راق. میں روح فرما اندے حلق دے اندر آ کے پھنس گئی ہے، اندے اکھی پٹھا تھی گئن، اندی زبان لڑکھناون پہ گئی ہے، اندے چہرے دے منہ دے وچوں جھگو نکلن پہ گئن، اندے پنڈیاں میں مل گئن، اندے پیراں دے اوتے کپ کپی تاری تھی گئی ہے. بولنا چاہدا ہے بول نہیں سکدا، الاونا چاہدا ہے الا نہیں سکدا، کچھ آکھنا چاہدا ہے آکھ نہیں سکدا، کچھ منگنا چاہدا ہے منگ نہیں سکدا. اللہ پاک فرمے دے سارے رشتہ دار موجود ہیں، سارے کنبے والے موجود ہیں، اندی حالت پورے دے بیٹھن. ونو یار ڈاکٹر صاحب کو ساڈا ہوا، ڈاکٹر صاحب آ گئے، اندی نبض پکڑ گئی نے. ڈاکٹر آدھے یار اندے ہوتے او موت آون والی ہے جدا علاج اساں ڈاکٹر بھی نہیں سے کر سکتے، دعا کرو آسانی نال موت آونے. ونو یار کوئی قرآن دا کاری گھننا ہوا، سورہ یاسین پڑھیا، قرآن پاک پڑھیا، مت آسانی نال موت آونیا. اللہ اکبر کبیرہ. قرآن پاک دی تلاوت شروع تھی گئی ہے لیکن ولوی موت نہیں آندی پئی. سارے رشتہ دار موجود ہیں، سارے اہل و احباب موجود ہیں، اندی حالت پورے دے بیٹھن. اللہ کو دعا بیٹھے کرے دن، اللہ آسانی نال موت لے چا، اللہ مہربانی کر آسانی نال موت لے چا. اللہ فرمائے دے نا نا آسانی نال موت نہیں آونی. اللہ فرمائے دے دنیا دے اندر نشان عبرت بناونے. مالکا کیوں؟ اللہ پاک فرمائے دے انہا قصور کیا ہے، انہی غلطی کیا ہے. اللہ دا قرآن سن، فرمایا فلا صدق ولا صلی. اللہ فرمائے دے او دنیا جہان دے لوگو پوچھنا چاہتے ہو ایک سختی نال موت کیوں پیاں دیئے. ایندہ پہلا قصور ہے دنیا دے اندر اذان آویا اے نماز ادا کرن واسطے نہیں ویندا، نماز نہیں پڑھتا. نماز نہ پڑھن دی وجہ تو اے سخت موت آندی پئی اے کو. موت دے وقت اے نشان عبرت بن گئے. دنیا دی موت کو دیکھ کے کنا کو ہاتھ لین دیئے، استغفر اللہ پڑھ دیئے، کیسی ذلت علی موت آندی پئی ہے. وجہ اے بے نماز ہے. اے قرآن پاک کی بھی متا سمجھے کوئی اخباری گالی کھڑا پیش کریں دے، کوئی کس سے کہانیاں نہیں. تریہ جا دے قرآن پاک پڑھے میں. بے نماز بندے دا انجام، پہلی سزا وقت مختصر. پہلی سزا بے نماز بندے دی اللہ معیشت دے روزی روٹی دے دنیا دا سکون تنگ کر دے دے. دوجی سزا بے نماز بندہ قیامت رڑے کھڑا تھی سی، اللہ اندھا کر کے کھڑا کرے سی، قبر تو اللہ اندھا کر کے اٹھے سی. تیجی سزا بے نماز بندے کو اللہ جرے ویلے موت دے دے، بڑی ہی ذلت علی موت دے دے، بڑی ہی دردناک موت دے دے، عبرتناک بنا دے دے. اللہ اکبر کبیرہ. غور کر اتنی سزا بس نہیں حالی دے آغاز ہے. آذرا سن بے نماز بندے دا کیا انجام ہے، بے نماز بندے دے نال اللہ کیا سلوک کریں دے. صحیح البخاری دی حدیث ہے. وہ بے نماز بندہ مر گئے، چلا گئے دنیا تو. مرن تو بعد کیا تھی دے؟ نبی پاک علیہ السلام فرمائیں دیں میں ایک باری خواب دے اندر ڈٹھے. صحیح البخاری سیدنا سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی. نبی علیہ السلام فرمائیں دیں میں ڈٹھے میں خواب دے اندر ایک بندہ ہے، اے بیٹھا ہوئے یا لیٹا ہوئے، اندے کول ایک آدمی موجود ہے، اندے ہاتھ دے اندر ایک پتھر ہے، بہت بڑا وزنی پتھر. آپ فرمائیں دیں اے پتھر کو مرے دے، اندے سر کو کچل کے رکھ دیں دے، سر دا کیما کر دیں دے، ریزہ کر دیں دے. نبی پاک فرمائیں دیں پتھر بڑا دور وان پہنچ دے. اے پتھر جان میں دے اللہ ول کی بندے دا سر ٹھیک کر دیں دے، سر جوڑ دیں دے، ول اے پتھر مرے دے، ول سر دا کیما بار بار اندے نال اے سلوک تھی نہ پہ. آپ فرمائیں دیں میں پوچھے اے جبریل اے کون شخص ہے، اندی کیا غلطی ہے، اندہ کیا گناہ ہے،
ایکوے سزا کیوں مل دی پئی ہے، اندے سر کو کیوں کچلا ویندا پے، مرن تو بعد فوراً اندے نالے سلوک شروع تھی گئے. کیا وجہ ہے؟ وہ قیامت جرن پیاسی موت تو فوراً بعد. نبی پاک کو جواب دیتا کہ اللہ دے نبی اے بدبخت انسان، صحیح بخاری شریف دے الفاظ وَيَنَامُ عَنِ الصَّلَاةِ الْمَكْتُوبَةِ، اللہ دے نبی فرضی نماز دا ٹائم ہویا اے ستا رہ ویندا ہے، ستا رہ ویندا ہے. یارو جڑا نماز ٹائم ستا رہ ویندے او کو اللہ اے سزائیں دے دے، تیرا جڑا جاگدا جیندا نہ آوے نماز دی طرف ہیں، بیٹھک آباد ہے، چوک آبادن، دکان آبادے، یاراں دے نال بیٹھے، فیس بک آنے، ڈیٹا آنے، نیٹ آنے، نماز واسطے اور واسطے تیار کوئی نہیں. اون دے بارے کیا سزائیں ہو سن، ذرا خود غور کر. جڑا ستا رہ گئے سومن والوی کچھ نہ کچھ شریعت اندر اندہ عذر موجود ہے. جڑا ستا رہ گئے او کو مرن تو بعد اتنا ذلت ناک سزا ملی ہے کہ اندے سر کو فرمایا قیامت تک پتھر مارا ویسی، سر دا ریزہ ریزہ بنا لیتا ویسی. تے جڑا صحیح سالم تھی کہ جاگدا ہویا بالکل صحت مند نماز دی طرف نہ آوے، اوندا نال کیا بن سی. آخری حدیث سن، اتھے ہی بس نہیں. پہلی سزا بے نماز بندے دی اللہ معیشت تنگ کر دے دے، یاد کریں دے نا. دوجی سزا بے نماز بندے کو اللہ قیامت تلے اندھا کر کے اٹھے سی. تیجی سزا بے نماز بندے کو اللہ ذلت ناک موت دے سی. تے چوتھی سزا بے نماز بندہ مرن تو بعد فرشتہ مقررے اندے سر کو پتھر مریندا راسی. پنجویں سزا سن، اللہ دے پاک نبی نے فرمایا، سلسلہ صحیحہ دے اندر حدیث موجود ہے، ایک بندہ مر گئے، قبر دے اندر دفنا دیتا گئے. اللہ پاک فرمے دے او فرشتے او ایکو 100 کوڑے مارے ونجن. کتنے کوڑے؟ 100. جڑا ہنے قبر پہنچے نا ایکو 100 کوڑے مارو، 100 کوڑے. اے بندہ جرے ویلے سن دے میرے بارے اللہ نے حکم دیتے 100 کوڑے مارن دا، اللہ دے سامنے ہی میں منت تر لے کرن پائے ویندے، دھاڑی مارن پائے ویندے. اللہ ہاں دے تیرا ہی بندہ مہربانی کر، شفقت کر، کرم کر. مختصر اللہ دے پاک نبی فرمے دن، اللہ پاک فرمے دے 99 کوڑے معاف کر دو، ایک کوڑا کو مارنے ضرور مارنے. ایک کوڑا ماریا ویندے جرے ویلے ایک کوڑا لگ دے اللہ دے پاک نبی نے فرمایا اندی ساری دی ساری قبر اگ دی بن ویندی ہے، ساری قبر دے اندر بھائی بھا بن گئی ہے. اے بندہ جل ویندے سڑ ویندے. اے بندہ اللہ پاک دے سامنے التجا کریں دے، اے پروردگار عالم میرا کیا قصور ہے، میرا کیا گناہ ہے، میری کیا غلطی ہے، ایک کوڑا میں کو کیوں مارا گئے. ذرا غور کر. اللہ دے پاک نبی فرمے دن، اللہ پاک فرمے دے او میرے بندے تو نمازاں دے پڑھدا ہوے، روزے دے رکھدا ہوے، حج کریندا ہوے، سارے کم کریندا ہوے، اللہ وال ایک کوڑا کیوں لگے. اللہ دے پاک نبی فرمے دن، اللہ پاک فرمے دے ایک نماز تے پڑھی ضرور آئی لیکن او نماز دے اندر تے وضو نہیں کیتا، وضو نہیں کیتا. وہ نماز پڑھیا بھی وضو نہ بھی بنایا، سردی دا ڈر پائے گیا ہے یا کوئی وجہ ہے تے جان بوجھ کے وضو نہیں کیتا. وضو نہ کرن دی وجہ تو اللہ نے تے کوئی سزا دیتی ہے. جڑا بندہ بغیر وضو دے ایک نماز پڑھے چاہ اللہ ان دی قبر کو بھا بنا دے دے. تے جڑا ساری زندگی نمازاں پڑھن واسطے تیار نہیں، جڑا ساری زندگی مسجد آن واسطے تیار نہیں، او خود سوچے کتنا بڑا مجرم ہے. ذرا غور کر، اللہ دا قرآن ہے، اللہ پاک نے یہ بات کا اعلان فرمائے جنتی جنت دے اندر چلے گئے، جہنمی جہنم دے اندر چلے گئے. اللہ ساکو سارے کو جنت دا داخلہ عطا فرماوے. جمعے دے اندر دعا دی قبولیت کا موقع ہوندے، جمعہ دا خطبہ این ٹائم کوئی بھی دعا کیتی بنے اللہ قبول فرمائے دے. دعا کرو اللہ ساکو سارے کو اپنی رحمت نال بغیر حساب دے جنت الفردوس داخلہ عطا فرماوے. اللہ این مسجد کو قیامت تک آباد دے شاد فرماوے. اللہ این ادارے کو قیامت تک شاد دے آباد رکھے.
سارے بزرگ ہیں انہاں دا بھتیجا غالباً حسین رمضان صاحب انہاں دا کوئی عزیز بیمار ہے کینسر دی بیماری دے اندر اللہ کو شفا عطا فرماوے دیگر جتنے بھی بیمار ہیں اللہ تمام کو شفا کامل عاجل عطا فرماوے اللہ اکبر میں عرض پیا کرنا جنتی جنت دے اندر چلے گئے جہنمی جہنم دے اندر چلے گئے جنتی ایویں عالی شان تکیاں دے اتے تشریف فرماہن عالی شان بنگلے دے محلن طرح طرح دے میوہ جات تے پھرور دے کھانے موجود ہیں تے جہنمی جہنم دے اندر سڑ دے پین جنتی جنمیاں کو لے دن انہیں رشتہ دارن سکین جہنم دی بھا دے اندر جل دے پین تے جنتی جہنمیاں کو سوال کرے دن اللہ نے او سوال قرآن پاک دے اندر ذکر کیتا ہے اللہ فرمائے دے جنتی جہنمیاں کو سوال کرے دن وہ جہنمی او دساؤ ما سلککم فی سقر اوے جہنمیو ذرا دساؤ آج جہنم دے اندر کیوں سڑ دے پے ہو تساں ساڈے نال رہندے آوے تھوڑا محلہ ساڈے محلے نال آئی تھوڑی برادری ساری برادری ہک ہوئی ساری مارکیٹ دے اندر کام کریں دے آوے ساری دکان نال تھوڑی دکان ہوندی ہے سارے کٹھے جنازے بھی پڑھ دے آوے سارے کٹھے عیداں دے اندر بھی شامل تھی دے آوے دساؤ آج جہنم دے اندر کیوں سڑ دے پے ہو فی سقر جہنم دا بالن کیوں بن گئے ہو اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن ہے اللہ پاک فرمائے دے سورہ المدثر 29 سپارہ ہے اے جہنمی جہنم دے اندر جواب رہن دن او جنتیو ساڈا پہلا جرم دے قصور دے غلطی کیا ہے قالو لم نک من المصلین اساں نمازاں نہ سے پڑھ دے ساڈے کلمے نے اج ساکو جہنم تو نہیں بچایا ساڈے غلامی رسول دے نعرے نے ساکو جہنم تو نہیں بچایا ساڈے حج بیت اللہ دے تلبیے نے ساکو جہنم تو نہیں بچایا ساڈا جرم دے قصور دے غلطی کیا ہے اساں دنیا دے اندر رہ کے اللہ دی نماز واسطے ٹائم نہ سے کر دے نماز نہ سے پڑھ دے اے سارا قصور ہے ساری غلطی ہے اج جہنم دا بالن بن گئے اگدے چل ذرا نبی پاک دی حدیث ہے اللہ دے پاک نبی نے فرمایا قیامت نے سب تو دردناک تے سب تو زیادہ عذاب پتہ کیا کو تھی سی وہ بندے کو تھی سی جڑا فرمایا جے کو نبی قتل کرے توجہ رہا جے کو نبی قتل کرے یا او بدبخت نبی کو قتل کرے نبی دو ہتھو مقتول یا نبی دا قاتل فرمایا سب تو زیادہ قیامت نے جہنم دے وچ سب تو عذاب ای بد نصیب کو تسی جڑا نبی دا قاتل ہوئے یا نبی دے ہتھو مقتول ہوئے تے بے نماز آدھرا غور کر ایک جنگ دا موقع ہے اللہ دے پاک نبی دے سامنے نبی پاک دا دشمن آئے ایدہ نام ابی بن خلف ہے بہت بڑا مالدار انسان ہے ابی بن خلف مکے دا سردار ہے نبی پاک دا بدترین دشمن ہے اللہ دے نبی دے سامنے ہے اللہ دے نبی دی تلوار لگی ہے اے بد نصیب ایویں جہنم واصل تھی گئے مار گئے اللہ دے پاک نبی نے فرمایا حدیث کیا ہے جڑا سب تو زیادہ اوکو عذاب تھی سی جہنم دے اندر جڑا نبی دے ہتھو ماریا بنی ابی نبی پاک دے ہتھو ماریا گیا ابی بن خلف تے بے نماز اللہ دے پاک نبی فرمائے دے لوگو بے نماز بندہ کل جہنم دے اندر اون وادی دے اون کڑے دے اندر سڑدا پیا ہو سی جتھاں ابی بن خلف سڑدا پیا ہو سی جتھاں ابی ہو سی اتھا اے بے نماز نبی دا امتی اپنے آپ کو غلام رسول عاشق رسول سبحان والا ہو سی اے میں نبی پاک دی حدیث نے سیکھنا ہارے بھی سمجھ نہ آوے تے کو تیری اپنی بد نصیبی اپنے آپ کو مرام کر بے نماز بندہ اللہ دی زمین تے اللہ دی قسم ہے بڑا بدبخت انسان ہے بڑا بد نصیب انسان ہے اے نماز دے اللہ دی ملاقات دا ذریعہ رحمت دے برکت دا ذریعہ ان دے ذریعے رحمت آندی ہے ان دے ذریعے برکت آندی ہے ان دے ذریعے امن آندا ہے ان دے ذریعے اللہ تبارک و تعالی بندے دے گناہ معاف کریں دے
تے بندہ اے بھی پسند نہ کرے رب نال اج تو ملاقات نہیں پسند کرے دا قیامت والے اللہ تعالی نال ملاقات پسند کرے سی قطعا نہیں۔ اور جنہوں نے نماز دی اہمیت کو سمجھے انہوں نے دنیا کو دسایا نماز کی کتنی اہمیت ہے۔ سونے پاک پیغمبر علیہ السلام میرے تیرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دنیا دے لوگوں کو دسایا نماز کتنا قیمتی ہے۔ غزوہ خندق دی کھدائی تھی نہیں پئی ہے، اللہ دے نبی علیہ السلام خندق کھدے پین، مشرکین مکہ نے آپ کو نماز تو چکوا دیتے، نبی سونا ناراض تھے۔ او مہربان نبی جڑا اپنے واسطے بھی رحمت دشمنوں واسطے بھی رحمت، جڑے ویلے نبی پاک دی نماز مشرکین نے ضائع کروائیے اللہ دے نبی کو برداشت نہیں کیا۔ سونا نبی اللہ دے سامنے بد دعا کریں دے، اللہ ملا اللہ بیوتہم وقبورہم نارا، انہاں مشرکین دے گھراں دے اندر انہاں دا قبراں دے اندر اللہ بھاپ پیدا کر دے، شغلونا عن صلاۃ الوسطی، انہاں بد نصیبہ ساری نماز ہی روا چھوڑی ہیں۔ اپنی دھی دے قاتل کو بھی سونا نبی بد دعا نہ دے وے، اپنے دشمنوں کو بھی بد دعا نہ دے وے، بے نماز کو آخر بد دعا دیتی نہیں نا، بے نماز اتنا بڑا بد نصیب بدبخت ہے جو سونا نبی ان واسطے بد دعائیں پیا کریں دے، تے حالی بھی تک کو سمجھ نہیں آتی، حالی بھی تک کو سمجھ نہیں آتی۔ اما عائشہ فرمائندی ہے لوگو سب تو زیادہ سونے نبی کو محبت تے پیار اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ علیہ اما فرمائندی ہے جڑے ویلے اذان آوے نا سونا ایمیں اٹھی کے لگا ویندا ہے کانہو لا یعرفنا، لگدا ایویں ہے کہ سونا نبی سب کو سنان دئی کوئی نہ ہوے، پہچان دئی کوئی نہیں۔ اج تو یاراں پچھو نمازاں ضائع کیتی پہ ہیں، تو موبائلاں پچھو نمازاں چھوڑے تے بل اللہ کو منگے جنت دعوے کرے میں کو سونے نبی دا پڑوس ملے تے حوض کوثر دا پانی ملے، ایویں چیزاں مل ویسن اور تے دے اپنے سونے نبی دی آخری وصیت کوئی بھلا دیتا ہے۔ سونا نبی دنیا تو ویندا پہ اپنی امت کو تعلیم دے سبق دے ویندا ہے، سبق دے کے ویندا پہ ایسا میری امت کو ایک گال سمجھا دے دسا دیویں تھوڑا مدنی کریم دنیا تو ویندا پہ آئی اپنی زبان تو سب تو قیمتی بول لسا کے ویندا پہ آئی، اور انسان آخری ٹائم سب تو جڑی دل دی قیمتی گال ہو دے وہی کرے دے نا، تے مدنی کریم آخری گال کیا کرے دے ایسا میری امت کو دسا دیویں الصلاۃ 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 وما ملکت ایمانکم، اے نماز دا خیال کرے میرے امتیو، تھوڑا نبی جنگ دی حالت اندر بھی نماز نہیں چھڑے دا، اپنے نبی دی آخری حالت دیکھو چل نہیں سکدا سونا نبی اپنے صحابہ دے کندھیاں دے اتے سہارا گھن کے مسجد والے پاسے چل کے آندا پہ ترائے واری بے ہوشی بھی تاری تھی ہے والوی گھر نماز نہیں پڑھدا، وہ امتیا تو کیسا نبی دا امتی ہے، تیرا سمن بھی نبی دے خلاف، جاگڑ بھی نبی دے خلاف، اٹھن بھی نبی دے خلاف، تو سمے دے گانے سن کے سمے سونا سمے دے قرآن دا تلاوتہ کر کے سمے، تو راتی اٹھے تے ڈیٹا آن کر کے ول گنجا فلمہ دیکھے، سونا راتی اٹھے اپنے واسطے اپنی امت واسطے بخشش دیا دعائیں کرے، اور یارو آؤ ان سونے نبی نال وفا کرو، اپنے نبی دا دل نہ دکھاؤ، قیامت ترڑے کتے یہ نہ ہوئے میرا نبی دیکھے کہ میرا امتی جہنم والے پاسے ویدا پہ سونے نبی دا دل دکھ سی پریشان تھی سن۔ غور کر جنہوں نے نزدیک نماز دی اہمیت ہے انہوں نے دنیا کو سمجھائے کہ لوگوں نماز کو معمولی نہ سمجھائے، میرے سامنے ڈھیر سارے دلائل ہیں، وقت اجازت نہیں دیتا پیا۔ حضرت عبداللہ بن عباس، حضرت عمر رضی اللہ تعالیٰ اور نماز دی اہمیت سمجھ، حضرت عمر دے حملہ تھے سویر دی نماز ہے مسجد نبوی ہے، صحابہ نے حضرت عمر کو نہیں سنبھالا، حضرت عمر نے بھی عبد الرحمن بن عوف دا ہاتھ پکڑے فقدمہ مصلی دے کھڑا کر دیتے، کائنات لوگوں کو صحابہ سمجھائے، اور لوگوں عمر قیمتی ضرور ہے لیکن عمر تو بھی زیادہ اگر قیمتی ہے تو اللہ دی نماز قیمتی ہے، تے نہیں سمجھا نماز کی اہمیت کو۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ میں سونے نبی دی تعلیم آپ نے شاگرد کیسے تیار کی دن جنہوں نے دنیا کو رسائے، لوگوں نماز کی کیا قدر و قیمت ہے۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ ساری زندگی اللہ دی عبادت بندگی دے اندر گزری، آخری عمر دے اندر اکھاں دی بینائی چلی گئی، ڈاکٹر آئے اکھاں دا معائنہ کیتے سی، عبداللہ تھوڑا آپریشن تھی سی لیکن چاند نے نماز چھوڑنی پوسی، چاند نے نماز چھوڑنی پوسی، قربان ونجا نماز دی اہمیت کچھ نہیں دے عبداللہ بن عباس کو پوچھ، نبی دے یاراں کو پوچھ، عبداللہ بن عباس کیا دن، اے حکیم صاحب
میں اکھاں دی بینائی دے سکدا پر نماز نہیں چھوڑ سکدا، نماز نہیں چھوڑ سکدا۔ اتھا چند ٹکے دا گاہک آوے مسلمان نماز چھوڑی کھڑا ہے، فون آونے تکبیر تھی دی پیے پکا نمازی، 2 رکعت لگ ویسن پرواہ نہیں، فون سننا ضرور۔ اے سارے حال ہے، اے سارے کردار ہیں۔ سن عبداللہ بن عباس کیا فرمائیں، حکیم صاحب اکھاں دی بھی نہیں دے سکدا پر نماز نہیں چھوڑ سکدا۔ حکیم دے خیر دے عبداللہ کیوں، کیا مسئلہ ہے؟ حضرت عبداللہ بن عباس حکیم صاحب کو فرمائیں، حکیم صاحب اللہ دے نبی دی حدیث ہے، سنے پاک نبی نے فرمایا لوگو من ترک الصلاۃ لقی اللہ وہو علیہ غضبان، جیرا بندہ نماز چھوڑ دے، نماز کو ضائع کر دے، قیامت والے اللہ نال ملاقات کرے سی۔ اللہ پاک دے پاک نبی نے فرمایا وہو علیہ غضبان، اللہ ای بے نماز بندے دے اتے شدید ناراض ہو سی۔ اللہ ہی ناراض ہے، پیو ماں دے ویسے ہی نیڑے نہ سی، یار دوست دے دے کھڑے۔ اللہ قرآن چا دے یبصرونہم ولا یسأل حمیم حمیما یبصرونہم، اور جڑا آج آدھے نا جیسو مرسو کٹھے تیرا میرا ساتھ زندگی بھر دے، تیری خوشی میری خوشی ہے، قیامت والے جاڑے کیا سی یبصرونہم، اللہ دے دیدھا بھی کھڑا ہو سی اپنے یار کو، میرا یار اج پکڑا کھڑے، مجرم بڑا کھڑے، سوال بھی نہیں کرے دا اے اوکھا وقت آ کی میں گئے، اے اتھا کم وڑی رب دی رحمت ہے، تے اللہ ہی ناراض ہوئے بد نصیبہ تے وال کدے ویسے ہیں، تے رب بے نماز بندے دے ناراض اسی۔ عبداللہ بن عباس نے سمجھائے، حضرت عروہ بن زبیر آخری گال کر کے گال ختم، عروہ بن زبیر رحمت اللہ علیہ نبی پاک علیہ الصلوۃ والسلام، اس صحابہ دے گال چھوڑ تابعین، یہ تابعی عروہ بن زبیر، لیکن پرورش سے یہ نا اچھے گھر دے اندر، انہوں نے سمجھے اسلام کو، دین کو، تعلیم کو، نماز دی اہمیت کو سمجھے۔ حضرت عروہ بن زبیر رحمت اللہ علیہ بڑے نیک انسان، آخری عمر دے اندر پنڈلی دے ہوتے نا ایک پھوڑا پھنسی نکل آئے، بڑا خطرناک زہر دی شکل اختیار کر گئے، حکیم ہے وہ کہ عروہ تھوڑی پنڈلی کٹنی پوسی، لیکن تھوڑے یہ جڑا زخم ہے ٹھیک تھی ویسی پنڈلی کٹنی پوسی۔ حضرت عروہ فرماتے ہیں ٹھیک ہے، حکیم صاحب مختصر بوتل چائے، اب عروہ بن زبیر اے پیو چاہ نشہ ویسی پنڈلی کاٹے سو۔ حضرت عروہ بن زبیر فرماتے ہیں حکیم صاحب اندر اندر کیا ہے؟ اندر اندر شراب ہے، نشہ سی۔ فرمایا نہ شراب میں عروہ بن زبیر پیواں، اللہ نے حرام کی ہے۔ بھائی مسلمان کیا کچھ نہیں کھانا پینا پیا، نماز ہی پڑھی پہ، رگڑے لہائی پہ، لوگاں دے حق بھی کھا دی پہ، اے مسلمان اے ہن نہ مسلمان، اللہ آسمانہ دے پردے ہٹا کے زیارت بھی فرمیدہ آئی، تے سونے نبی کو اللہ فرمیدہ ہے میرا نبی انہوں کو آخرے اعملوا ما شئتم، اور جو چاہو عمل کرو، میں اللہ نے جنت والوں دے واجب کر چھوڑی ہے۔ عروہ بن زبیر کیا فرمیدے؟ فرمیدے حکیم صاحب اے میں نہیں پی سکتا، زندگی دا کیا بھروسہ ہے، تو آپریشن کرے، میں فوت تھی ونجا، ساری زندگی حرام تو بچدا رہی ہاں، آخری ٹائم حرام دا گھٹ کھا کے پی کے ونجا، رب کو کیا جواب دے سا؟ بڑا جذباتی حکیم آدھے عروہ کچھ لحاظ کو نہیں، مختصر حکیم صاحبی میں لات کٹن پہ عروہ بن زبیر دی، حضرت عروہ بن زبیر کوئی دی آواز نہیں کرے دے، بلکہ این درد تکلیف دے ٹائم اللہ دے قرآن دی تلاوت شروع کر دیں۔ اور یاری قرآن نال ہوئے نا، بندہ موت دے ٹائم میں اللہ قرآن دی تلاوت دی سعادت نصیب فرما لے دے، سبحان اللہ۔ حکیم صاحب نے لت کٹی، عروہ بن زبیر بھی ہوش تھی گئے، کافی دیر بعد جرے میرے ہوش ہے حضرت عروہ بن زبیر کو پہلا سوال پتہ کیا دیں؟ پہلا سوال فرمایا لوگو تسان نمازاں پڑھ گی دیں، عروہ بن زبیر دی نماز قضا تھی گئی ہے، اللہ اکبر، عروہ بن زبیر دی نماز قضا تھی گئی ہے۔ اے رحمت چاہیے، مدد چاہیے نا اللہ دی، مدد چاہیے دے نماز پڑھ، رحمت چاہیے دے نماز پڑھ۔ حضرت ابراہیم علیہ السلام دی گھر والے کو ظالم بادشاہ عزت لٹنا چاہ دے، حضرت ابراہیم دی گھر والی گئی ہے ظالم بادشاہ دے کول، حضرت ابراہیم نماز شروع کر کے دیں، گھر والی واپس آندی ہے، اللہ نے ظالم دے مکر تو بچائے، واپس آندی دے کیا دے دیئے؟ ابراہیم خلیل اللہ سجدہ ریزن اللہ دے کو نماز پڑھ دے کھڑے، اللہ فرمائے دے جڑا نمازی ہوئے
وہ دی عزت لٹی وے بار میں اللہ دی مدد کہہ کو مل سی اگر عزت دا دفاع چاہیے اگر رحمت چاہیے اگر برکت چاہیے اگر خیر چاہیے اگر تو چاہنے تیرا بیٹا تیرا ادب کرے تیرے نال وفا کرے پہلے تو رب نال وفا کر رب دا ادب کر اللہ تیری اولاد کو تیرا مؤدب بنے سی مؤدب بنے سی عزت کروے سی اگر تے رب دی عزت نہ کیتی والحال تیرے میرے سامنے ہیں اللہ پاک سب سارے کو عمل دی توفیق عطا فرماوے اقول قولی ھذا وباللہ التوفیق